الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه.
بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا وقال النبي صلى الله عليه وسلم إن المؤمن يرى ذنوبه كأنه قاعد تحت جبل يخاف أن يقع عليه وأن الفاجر يرى ذنوبه كذباب مر على أنفه فقال به هكذا وقال أبو شهاب بيده فوق أنفه أو كما قال عليه السلام وقال عليه السلام في مقام آخر وقف على خطيئتك. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی تنہائی اللہ وحدہ لا شریک دی ذات مقدسہ مطہرہ معظمت انگنت لا تعداد بے شمار درود و سلام آقا کل حال صبر ختم الرسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ معظمت. حضرات آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر میں جس موضوع دے تہاڈے نال ہم کلام ہون واسطے حاضر ہویا ہاں اس دا عنوان ہے توبہ اور استغفار، ان دی اہمیت، اس دی فضیلت کی ہے. انشاءاللہ اس حوالے دے نال تہاڈے سامنے چند گزارشات پیش کراں گا. توبہ بندہ ادو کردا ہے جدوں بندے دے کولوں کوئی گناہ کوئی غلطی دا کام کر رہندا ہے، اور گناہ کرنا نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ کل بنی آدم خطاء. آدم علیہ السلام دی ساری اولاد خطا کار ہے. کیوں؟ جناب آدم علیہ السلام دے کولوں بھی غلطی ہوئی، اگے انہاں دی اولاد وہ بھی غلطیاں کرن والی ہے، خطا کار ہے، سیاہ کار ہے. وخیر الخطاؤن التوابون. نبی مکرم علیہ السلام نے فرمایا انہاں گنہگاراں دے وچوں خطا کاراں دے وچوں سب نالوں بہترین اللہ رب العالمین نو محبوب او بندہ ہے جیڑا بندہ گناہ کرن دے بعد اپنے گناہ دی توبہ کردا ہے، استغفار کردا ہے، معافی مانگدا ہے. اور آپ علیہ السلام نے مومن اور مسلمان بندے دی نشانی بیان فرمائی. نبی علیہ السلام فرماندے نے ان المؤمن اذا اذنب ذنبا. مومن بندہ جدوں کوئی گناہ کر لیندا ہے، کوئی غلطی کا کام کر لیندا ہے تے اینوں کتنی زیادہ فکر ہوندی ہے، مومن کتنا زیادہ پریشان ہوندا ہے، اینی کی حالت ہوندی ہے. نبی علیہ السلام فرماتے ہیں کأنہ قاعد تحت جبل. مومن بندہ اپنے آپ کو انج محسوس کرتا ہے جویں ایک پہاڑ دے تھلے کھڑا ہے تے اس بندے نے گناہ دا کام کر لیا، کوئی غلطی کر لی ہے، ایک پہاڑ دے تھلے کھڑا ہے تے ہر وقت اینوں پریشانی رہندی ہے کہ کسے وقت بھی پہاڑ میرے تے گر
اذا اذنب ذنبا جدو کوئی فاجر بندہ گناہ کرتا ہے تو نبی علیہ السلام نے فرمایا کہ ان دے دل دے اندر ڈر نہیں خوف نہیں وہ گناہ ایویں سمجھدا ہے کہ جویں ایک مکھی آئی ان دے ناک تے بیٹھی تے مکھی اس بندے نے اپنے ناک تو اڑا دیتا ہاتھ مار کے مکھی نو اڑا دیتا یعنی کہ اس بندے دے دل دے اندر کوئی گناہ دی بغض نہیں اگر اس بندے دے دل دے اندر رتی برابر بھی ایمان ہوتا اس بندے نو خوف ہوندا ڈر ہوندا کہ میرے کولوں ایک گناہ ہو گیا تے اللہ رب العالمین نے اس بارے میرے کولوں پوچھ لینا اور ساڈے معاشرے دے اندر اس قسم دے بہت زیادہ لوگ پائے جاندے ہیں سب نالوں پہلی چیز تے اے ہے کہ اسی گناہ کرتے ہیں لیکن سانو پتہ نہیں اسی یہ سمجھ کے گناہ کرتے ہیں کہ یہ گناہ دا کام بھی نیکی دا کام ہے یعنی کہ گناہ نو گناہ سمجھے ہی نہیں جاتا مثال دے طور پہ اگر آج اسی اپنے معاشرے کے اندر نظر دوڑائیے تو لوگ جناب مزاراں تے جا کے سجدے کر رہے ہیں نظر و نیازاں غیر اللہ دے نام دیاں کر رہے ہیں اگر انہاں نو کیا جائے تے کہتے ہیں جناب اسی تے نیکی دا کام کر رہے ہیں انہاں دے قریب وہ اپنے نزدیک اپنے آپ کو جناب بڑے متقی پرہیزگار اور نیکوکار سمجھتے ہیں حقیقت یہ ہے کہ وہ گناہ دا کام کر رہے ہیں یعنی کہ اسی گناہ دے کرنے ہیں لیکن گناہ نو گناہ نہیں سمجھتے اور دوسرا بھی ایسا گناہ یہ بھی ساڈے معاشرے دے اندر عام پایا جاتا ہے اور ساڈے لوگاں دے اندر یہ گناہ اتنا زیادہ عام ہو چکا ہے کہ اسی جتنی بھی کوشش کر رہی ہے اس گناہ کو روکن دی تے بہت مشکل اس گناہ کو بچنا ہے وہ اے وے کہ جتھے کہ جا کے بیٹھ جانا ایک دوسرے دی غیبتاں کیتی جانیاں اگر آپس دے اندر ایک دوسرے کو بلانا ہے تے ان دے پٹھے القاب پٹھے نام لے کے بلانا اسی بھی ان جناب گناہ نہیں سمجھتے نبی علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو اپنے صحابہ دے الٹے نام لین تو الٹے القاب تو روکیا کرتے سن لیکن ساڈے معاشرے دی کی نوعیت بن چکی ہے کہ اسی جنوں بھی بلانا ہے نا ساڈا جڑا مین مقصد اسی یہ کوشش ہوتی ہے کہ اسی دا پٹھا نام لے کے بلائیے ساڈے اندر کوئی نہ کوئی دل دے اندر ان دی خامی ساڈے دل دے اندر ہوئے گی کہ جس خامی کا ان نشانہ بنایا جائے حضرات یہ بھی بہت بڑا گناہ ہے اگر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی زندگیاں تے غور کیتا جائے تو صحابہ کرام اس چیز کو بہت بڑا گناہ سمجھا کرتے سن اور اسی طرح اور بھی اس قسم دے بہت زیادہ گناہ جنہاں نوں آج ساڈے معاشرے دے اندر گناہ نہیں سمجھا جاتا اور بدعات اور خرافات جنہاں نوں جناب دین دا حصہ بنا دیتا گیا اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا میں حوض کوثر تے کھڑا ہواں گا اپنے ہتھاں دے نال اپنی امت دے لوگاں نوں حوض کوثر دے جام پلا رہا ہواں گا ایک جماعت آ رہی ہوئے گی میں انہاں نوں اپنی اکھاں دے نال ویکھ رہا ہواں اچانک انہاں دے درمیان ایک دیوار کر دتی جائے گی میں اللہ کو مخاطب کر کے کہاں گا اللہ سونے تے میری امت دے لوگ سر اللہ رب العالمین فرمان گے اے میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونےو تانوں پتہ نہیں تواڈے دنیا تو چلے جان دے بعد انہاں لوگاں نے ایسیاں گلاں ایسے کام دین دے اندر داخل کر دیتے سن جڑے نہ قرآن دے اندر سن نہ حدیث دے اندر سن اس واسطے سانو بھی چاہیے سب نالوں پہلے جڑا بھی اسی کام کرن لگیے ساڈے دل دے اندر ہوئے آیا کہ میں یہ کام کرن لگیا تے یہ گناہ دا کام ہے یا نیکی دا کام ہے میں یہ کام کرن لگیا مینوں دا فائدہ ہوئے گا یا نقصان ہوئے گا اگر اسی صحابہ دیاں زندگیاں تے غور کریے تے خدا دی قسم جڑے اج ساڈے معاشرے دے اندر گناہ پائے جاندے نے صحابہ کرام دی زندگیاں دے اندر تے انہاں گناہاں دا نام و نشان تک نہیں سی اللہ دے نال شرک کرنا بدعات کرنیاں غیر اللہ کو پکارنا اس قسم دے گناہ صحابہ دی زندگیاں دے اندر تے ہے ہی نہیں حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کون نے جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ جنہاں نے 10 سال نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت کی تھی بیان کرتے ہیں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 10 سالاں دے
خدمت کرنے والے نے، نبی علیہ السلام دے غلام نے. آج اسی نظراں جڑائیے جڑا ساڈا نوکر ہوندا ہے نا، اسی اونوں سب نال حقیر سمجھنے ہاں. جدوں بھی بلانا ہے، اگر وہ بیچارہ کوئی غلط کام کر لیندا ہے، انہوں کام دیتا گیا صحیح نہیں کر سکیا، تے اتنی جناب بری زبان دے خلاف استعمال کیتی جاتی ہے. حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ایک دفعہ نبی علیہ السلام نے مینوں کوئی کام واسطے بھیجا. میں بازار دے اندر جا رہا، بچے نے، چھوٹی جی عمر ہے. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ بچیاں دے نال میں کھیلنا شروع کر دیتا. نبی علیہ الصلوۃ والسلام نکلے کہ حضرت انس تو اتنی دیر ہو گئی ابھی تک واپس نہیں آئے. جب دیکھا تو جناب انس رضی اللہ تعالی عنہ بچیاں دے نال کھیل رہے ہیں. اگر ساڈے وچوں کوئی ہوندا اوتھے ہی پھاڑ کے مارنا شروع کر دینا سی. نبی علیہ السلام نے کی امت دے لوگوں کو سمجھ دیتا ہے. آپ علیہ السلام نے جناب انس نو نال لیا. آپ فرماندے نے انس 10 میں تینوں فلاں کام دے واسطے بھیجیا سی، کیتا ہے کہ نہیں کیتا؟ جناب انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ اللہ نبی میں بھول گیا. نبی علیہ السلام نے یہ نہیں کیتا کہ انہوں ڈانٹیا جائے. آپ علیہ السلام نے جناب انس کو سمجھایا، پیار کیتا کہ انس نے نہیں کرنا چاہیے. جدو کسی نے کوئی کام دیتا جائے تو انہوں کر کے آنا چاہیے، انہوں اچھے طریقے سے سمجھایا. اور جناب انس رضی اللہ تعالی عنہ اپنی زندگی نبی علیہ السلام کی وفات کے بعد اپنی زندگی لوگوں کے سامنے واز کر رہے ہیں کہ لوگوں کو مخاطب کر کے کہتے ہیں انکم لتعملون اعمالا هي ادق فی اعینکم. کائنات کے لوگوں تسی ایسے ایسے اعمال کر رہے ہو جڑے تہاڈیاں نظراں دے اندر تے بالکل معمولی نے. تسی ایسے کام کر رہے ہو جڑے تہاڈیاں نظراں دے اندر جنہاں دی کوئی وقت نہیں، کوئی قدر و قیمت نہیں. انا كنا نعدها على عهد النبي صلی اللہ علیہ وسلم من الموبقات. جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں او میرے تابعین اور نبی علیہ السلام دے صحابہ سن لو، اے او کام جنہاں تسی کوئی قدر و قیمت نہیں، جنہاں تسی کوئی وقت نہیں دیندے جے، اے او کام نبی علیہ السلام دے زمانے دے اندر سی کبیرہ گناہ دے اندر شمار کیتا کرتے سن. ذرا اندازہ لگاؤ حضرت انس بن مالک کا دور ہے. نبی علیہ السلام کو فوت ہونے دے بالکل تھوڑا عرصہ گزرے ہے. انہاں دے دور دے اندر اے بدعات، اے خرافات، اتنے زیادہ گناہ جو آج ساڈے معاشرے کے اندر عام ہو چکے سن، یہ نہیں سن. لیکن پھر بھی تابعین کو مخاطب کر کے کہہ رہے ہیں یا ادب فی اعیننا کہ اے جڑے تسی کام جنہاں تسی معمولی سمجھدے جے، انہاں دے دور کے اندر اے سمجھ لو کہ جڑا سب تو کبیرہ گناہ سی نا وہ انج سی جڑا بندہ نماز نو چھاڑ دے تو انہاں دے نزدیک کبیرہ گناہ. جان بوجھ کے جس بندے نے نماز چھاڑ دی اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین اگر انہاں دی زندگیاں تے غور کیتا ہے کہ جڑا بندہ ایک دن ایک نماز چھاڑ دیتا سی اس بندے کو منافق کیا کرتے سی. آج اسی اپنے معاشرے اندر دیکھیے، میں سوچ رہا سا اگر ساڈے اج دے اس معاشرے کے اندر جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ آ جاتے، اے بدعات خرافات ویکھدے تے دسو انہاں دا کی رد عمل ہوندا جو اس وقت دے تابعین کو مخاطب کر کے کہہ رہے ہیں کہ جنہاں گناہاں نوں تسی کوئی قدر نہیں کرتے جے، انہاں گناہاں نوں کوئی بھگت نہیں دیندے جے، اسی نبی علیہ السلام دے زمانے دے اندر انہاں نوں کبیرہ گناہ شمار کیتا کرتے سن. اور صحابہ کرام دی زندگیاں تے غور کرنا، اگر کسی صحابی دے کولوں کوئی گناہ ہو جایا کرتا سی، کوئی غلطی کر لیا کرتا سی تے اس صحابی دا یا صحابہ دا کی رد عمل ہویا کرتا سی. اے نہیں کہ ایک گناہ ہو گیا دوسرا پھر گناہ تے ڈٹ جانا، نہ بلکہ جدو گناہ ہو جایا کرتا تو نبی علیہ الصلوۃ والسلام کی خدمت دے اندر حاضر ہو جاندے تے آ کے اپنے گناہ دی معافی منگیا کرتے. اللہ نے نبی علیہ السلام کو کیا کرتے کہ محبوب سونے ساڈے واسطے ساڈے گناہاں دی بخشش طلب کرو، اللہ رب العالمین دے کولوں معافی منگو. صحیح بخاری کے اندر روایت موجود ہے، حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں جوہینہ قبیلے دی عورت ہے، اس عورت نے زنا کر لیا، زنا کیتا، گناہ دا مرتکب ہو گئی ہے. یہ عورت نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئی، آ کے نبی علیہ الصلوۃ والسلام کو کہتی ہے اللہ دے نبی دی تغفرنی تغفرنی، محبوب سونے میں گناہ دا کام کر
خدمت دے اندر حاضر ہویا. آپ علیہ السلام نے فرمایا احسن الیہ فاذا وضعت فاتنی بہا، اے مالک اس لونڈی نو لے کے چلا جانا، جدوں یہ بچے نو جنم دے دے اینو میرے کو لے کے آ جانا ہے. اس بی بی دی کی نوعیت بی بی دی کی حالت بن چکی ہے. اس بی بی دے کولو زنا ہو گیا، گناہ دا کام ہو گیا، یہ بی بی نے بدکاری دا کام کر لیا. بی بی کتنی زیادہ فکر مند ہے. بچے نے اس بی بی نے ایک دن جنم دیتا ہے، بچے نے اپنے کپڑے دے اندر لپیٹیا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہو جاندی ہے. آ کے کہتی ہے اللہ دے نبی جی بچے نے جنم دے دیتا ہے، محبوب سونیا میرے تے حد نافذ کر دیتی جائے نا، کدے اے نہ ہوئے حد نافذ ہون تو پہلے مینوں موت آ جائے، میں اس سے گناہ دی حالت دے اندر فوت ہو جاواں. نبی علیہ الصلوۃ والسلام نے اندے مالک نو بلایا نا، اندا مالک آ گیا. آپ علیہ الصلوۃ والسلام نے بچہ اندے مالک دے سپرد کر دیتا. آپ نے صحابہ کرام نو حکم دے دیتا نا اس بی بی نو بدیا جائے نا. ایک گڑا کھودیا گیا، اس گڑے دے اندر اس بی بی نو کھڑا کر دیتا گیا. صحابہ کرام نے اس بی بی نو رجم کر دیتا نا. وہ بندہ جیڑا بندہ گناہ کرن تو بعد اپنے گناہ دی معافی مانگ لیندا، اون دی کتنی زیادہ قدر بن جاندی ہے، اونوں اللہ کتنا زیادہ مقام عطا فرما دیندے نے. یہ بی بی فوت ہو جاندی ہے، فوت ہو جاندی ہے. نبی علیہ السلام نے اپنے صحابہ نو نال لیا، اس بی بی دا نماز جنازہ عطا فرمایا نا. آپ نے اس بی بی دے واسطے مغفرت دی دعا فرمائی نا. جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کھڑے ہوندے نے، آگے کہندے نے اللہ دے نبی جی او تے زانیہ بی بی سے، او تے فاجرہ فاسقہ بی بی سے، اس بی بی نے تے زنا دا کام کیتا. محبوب سونے تسی اس بی بی دا جنازہ پڑھایا، تسی اس بی بی دے واسطے معافی منگی ہے نا. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر سن لینا، لقد طابت توبۃ لو قسمت بین سبعین. آپ علیہ السلام فرماتے ہیں وہ جو ہے نا قبیلے دی عورت نے ایسی توبہ کی تھی ہے، لقد طابت توبۃ لو قسمت بین سبعین. آپ فرماتے ہیں اگر 70 فاجر بندیاں دے درمیان اس بی بی دی توبہ نو تقسیم کیتا جائے تے ان دی توبہ پھر بھی انہاں تے غالب آ جائے گی. کتنی بڑی توبہ اس بی بی نے کی تھی. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَهَلْ وَجَدْتَ تَوْبَةً أَفْضَلَ مِنْ أَنْ جَادَتْ بِنَفْسِهَا إِلَى اللَّهِ تَعَالَى. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ ایسی توبہ ایک بندہ گناہ کرے خود جا کے اللہ دے کولوں معافی منگے، ایک بندہ گناہ کرے تے اپنے آپ کو حکمران دے سامنے پیش کر دے. جویں اس بی بی نے آ کے نبی علیہ السلام دے سامنے اپنے آپ کو پیش کیتا نا. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اس بی بی نے خود اپنے گناہ دا اقرار کیتا، اپنے گناہ دا اقرار کر کے اپنے تے خود اس بی بی نے حد لگوائی ہے نا. اگر یہ بی بی چاہتی تے حد تو بچ سکتی سی نا، اگر یہ عورت اپنے گناہ نو چھپانا چاہتی تے چھپا سکتی سی نا. لیکن اس بی بی نے یہ نہیں سوچیا کہ میرے تے حد لگ جائے تے مینوں رجم کر دیتا جائے گا، بلکہ اس بی بی دے دل دے اندر اللہ رب العالمین دا ڈر سی نا، جس وجہ سے اس بی بی نے اپنے آپ کو پیش کر دیتا ہے. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں انجادت بنفسها الى اللہ تعالی. سب نالوں زیادہ جڑی محبوب ترین توبہ ہے توبہ ہے. اور نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ اتنے جلیل القدر صحابی نے صحیح بخاری دے اندر بعض مقامات کے نامی حدیث موجود نے، اور ایک یہ نالا واقعہ صحیح بخاری دے اندر موجود ہے. جناب ماعز بن مالک رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام کی خدمت دے اندر حاضر ہوئے نے. آگے کہتے ہیں یا رسول اللہ طہرنی، اللہ کے نبی جی مینوں پاک کیتا جائے گا. یا رسول اللہ طہرنی، محبوب سونے مینوں پاک کیتا جائے گا. آپ علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں فیحقا ارجع فاستغفر اللہ. آپ فرماتے ہیں ماعز چلا جا تیرے تے افسوس ہے، فاستغفر اللہ، جا کے اللہ نے کولوں معافی مانگنا. جناب ماعز رضی اللہ تعالی عنہ تھوڑے جے پیچھے ہٹے، پھر نبی علیہ السلام کو آگے مخاطب کر دینے یا رسول اللہ طہرنی، اللہ کے نبی مینوں پاک کیتا جائے گا. نبی علیہ السلام نے پھر یہ جواب دیتا نا
رضی اللہ تعالی عنہ چوتھی مرتبہ پھر آئے آگے کہتے ہیں یا رسول اللہ طہرنی اللہ کے نبی جی مینوں پاک کر دیتا جائے سونے مینوں پاک کیتا جائے آپ علیہ الصلوۃ والسلام جب چوتھی مرتبہ نبی علیہ السلام نے فرمایا فیما اطہرک مائز دس کس وجہ تو تینوں پاک کراں کیڑا ایسا کام کیتا تینوں پاک کراں جناب مائز رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں وقات والا مراد حضرت جی میں نبی علیہ الصلوۃ والسلام جناب مائز رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں وقات والا مراد محبوب سونے ایک بی بی دے نال زنا کر بیٹھا ہاں میں بدکاری پر بیٹھا ہاں طہرنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خود اپنے آپ کو آپ کے سامنے پیش کر دیتا نبی علیہ السلام نے تین دفعہ روکیا تین دفعہ ٹوکیا تین دفعہ واپس موڑیا اے مائز جانا جا کے اپنے گناہ دی معافی مانگ لیکن جناب مائز رضی اللہ تعالی عنہ دے دل دے اندر ایک چیز آ گئی ہو سکتا ہے میں خود معافی مانگا پتہ نہیں اللہ معاف کرے کہ نہ کرے میں اتنا بڑا گناہ کر بیٹھا ہوں اس واسطے بار بار نبی علیہ السلام دے کول آئے کہ اللہ کے نبی جی میرے تے حد نافذ کیتی جائے جب حد نافذ ہو جائے گی پھر یقین اللہ معاف فرما دیں گے چوتھی مرتبہ نبی علیہ الصلوۃ والسلام مخاطب کرتے ہیں آپ علیہ السلام نے اپنے صحابہ کو حکم دیتا جناب مائز نو پوچھو کہ شراب کی حالت دے اندر تینے کام نہیں کیتا جناب مائز کہتے نہیں اللہ کے نبی جی میں ٹھیک حالت دے اندر زنا کر بیٹھا ہوں آپ پھر پوچھتے ہیں کہ جنون دی حالت دے اندر تے زنا نہیں کیتا جناب مائز کہتے نا اللہ کے نبی جی میں جنون دی حالت دے اندر بھی نہیں سا آخر کار نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابہ کو حکم دیتا جناب مائز کو کھلے میدان دے اندر لے کے چلے جاؤ جناب مائز رضی اللہ تعالی عنہ جب اس میدان دے اندر لے کے چلے گئے ہیں صحابہ جناب مائز کو رجم کر رہے ہیں انہاں کو پتھر مارے جا رہے ہیں جناب مائز رضی اللہ تعالی عنہ گلا کے دوڑ پیندے نے دوڑ رہے ہیں آخر ایک صحابی نے کھٹ دی ہڈی ماری نا جناب مائز رضی اللہ تعالی عنہ گر جاتے ہیں اسی وقت فوت ہو جاتے ہیں نبی علیہ الصلوۃ والسلام نے کچھ صحابہ آتے ہیں آگے کہتے ہیں اللہ کے نبی جی اسی جناب مائز کو رجم کر دیتے ہیں آپ علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کے نال نے جناب مائز رضی اللہ تعالی عنہ دی نماز جنازہ ادا فرمائی نا اور جنازے تو بعد نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اے میرے صحابہ اپنے ساتھی مائز کے واسطے توبہ دی دعا کرنا ان کے واسطے مغفرت دی دعا کرنا اس کے بعد نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لقد تاب توبۃ لو قسمت بین امت لوسعتهم نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابی مائز نے ایسی توبہ کی ہے ایسی اللہ دے کولو اپنے گناہ دی معافی مانگی ہے لو قسمت بین امت اگر ان کی توبہ ایک جماعت دے اندر تقسیم کیتا جاتا وسعتهم نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں ان کی توبہ دے نال اللہ رب العالمین پوری دی پوری جماعت کو بھی معاف فرما دیں گے اس قسم کی توبہ کی ہے میرے مائز رضی اللہ تعالی عنہ نے ایک اور بھی نبی علیہ السلام دی صحابی ہے ان دے کول بھی گناہ دا کام ہو گیا آپ علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوندی ہے حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بیان کر دینے بی بی غامدہ قبیلے دی عورت نبی علیہ السلام دے کول آئی آگے آپ علیہ الصلوۃ والسلام عرض کر دیے اللہ کے نبی جی مینوں بھی پاک کیتا جائے نا آپ علیہ السلام نے فرمایا وہی حدیث جی فاستغفر اللہ وتوبی الیہ بی بی چلی جا کے اپنے گناہ دی معافی مانگ اپنے گناہ دی توبہ کرنا اے بی بی دوبارہ پھر نبی علیہ السلام دے کول آئی اینو بھی آپ نے تین دفعہ روکیا تین دفعہ موڑیا چوتھی مرتبہ جدوں آئی نا
فرمائیاں نے بی بی دا بچہ پیدا ہویا پیدائش والے دن اس بی بی نے اپنے بچے نے اٹھایا نبی علیہ السلام دے کول آ گئی آگے کہتی ہے تخبرنی یا رسول اللہ اللہ کے نبی جی تسی کیا سے جب بچہ پیدا ہے میرے کو آئے حضور سونے بچہ پیدا ہو گیا میرے کے ہاتھ نو نافذ کر دیتا جائے یہ یہ نہ کہ اس تو پہلے میں فوت ہو جاواں نبی علیہ السلام نے فرمایا بی بی اپنے بچے نو لے جا جب تیرا بچہ دودھ پینا چھڑ دے گے وہ اپنے بچے نو لے کے آئے صحابہ بیان کرتے ہیں بی بی روندی ہوئی پھر چلی جاتی ہے تھوڑے دن یہ گزرتے ہیں تھوڑے دن آنے داڑے تک بچہ ہے نا انہیں اپنے بچے کو جناب جی ہاتھ دے اندر روٹی کا ٹکڑا پکڑایا ہے دیکھو کتنی فکر اس بی بی نے دیکھو گناہ کا کام ہو گیا اس بی بی نے اپنے بچے کے ہاتھ دے اندر روٹی کا ٹکڑا پکڑایا نبی علیہ السلام دے کول آ جاندی ہے آ کے کہتی ہے اللہ کے نبی جی دیکھو میرے بچے نے کھانا شروع کر دیتا ہے حضور میرے تے ہاتھ نو نافذ کیتا جائے نبی علیہ السلام نے اپنے صحابہ حکم دیتا اس بی بی نو رجم کر دیتا جائے جب صحابہ رجم کر رہے ہیں اچانک اس بی بی دے سر دے اندر ایک پتھر لگ گیا ان دے سر دے وچوں خون دی قطرے نکلدی ہے حضرت خالد رضی اللہ تعالی عنہ انہاں دے جناب جی چہرے تے خون دی قطرے آندی ہے جناب خالد اس بی بی نو برا بھلا کہنا شروع کر دیندے نے جب اس بی بی نو رجم کیتا گیا صحابہ نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوندے نے آج جناب معاذ حضرت خالد رضی اللہ تعالی عنہ دا قصہ دسیا کہ اللہ دے نبی دی حضرت خالد نے بی بی نو برا بھلا کیا جب اسی نو رجم کر رہے سامنے سر دے وچوں خون نکلیا وہ خون انہاں دے اوتے آیا خون دے چھٹے انہاں تے پے حضرت خالد بی بی نو برا بھلا کہہ رہے سن نبی علیہ السلام نے فرمایا اے میرے خالد رک جانا مہلا یا خالد فوالذی نفسی بیدی محمد لقد تاب توبة لو تاب صاحب مکس لغفر له نبی علیہ السلام فرماتے ہیں اے میرے صحابی خالد رک جا جڑیاں دونوں برا گیا جڑی دونوں بری کلام کی تھی ہوتی معافی مانگنا لقد تابت توبتن آپ علیہ السلام فرماتے ہیں اس بی بی نے ایسی توبہ کی تھی لو تابا صاحب مکسن لغفر له اگر ایک ٹیکس لینڈ والا بندہ جڑا لوگوں کا حق کھان والا بندہ ہے نبی علیہ السلام نے فرمایا اگر اس بندے اس بی بی دی توبہ نو رکھیا جائے پھر اللہ اس بی بی دی توبہ دی وجہ تو اس بندے کو بھی معاف فرما دیں گے ایک وہ لوگ سن جنہاں نے جدوں بھی کوئی گناہ ہو گیا انہاں لوگاں نے اپنے آپ کو نبی علیہ السلام کی خدمت دے اندر پیش کیتا تے پھر ایسے لوگاں دے بارے اللہ دا قرآن بول بول کے گواہیاں دیندا ہے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین کہ اللہ فرماتے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ فرمایا محبوب جنہ بھی دنیا تے رہندے ہویا تہاڈا چہرہ ویکھ لیا ایمان دی حالت دے اندر تانوں ویکھ لیا اللہ رب العالمین فرماتے ہیں کہ میں انہاں لوگاں تے راضی ہو گیا نا اور اللہ رب العالمین نے قرآن دے اندر اپنے مومن بندیاں دی صفات کو بیان فرمایا اور انہاں صفات دے اندر اللہ رب العالمین نے بھی فرمایا نا کہ مومن او ہویا کردا ہے جدوں بھی کوئی گناہ ہو جاندا ہے کوئی غلطی دا کام ہو جاندا ہے مومن بندہ اس واسطے اس وقت اللہ رب العالمین
مانگ لو پیچھے جو ہو گیا سو ہو گیا آج کے بعد اللہ دے کو اپنے گناہاں دی معافی مانگ لو لعلکم تفلحون اگر دنیا تے آخرت دے اندر کامیابیاں چاہتے ہو فرمایا معافی مانگ لو نا اور اللہ رب العالمین دے قرآن دا تیسرا مقام اللہ رب العالمین فرماتے ہیں فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا فرمایا ایمان کا دعویٰ کرنے والوں توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ رب العالمین دے در تے آ کے سچی سچی توبہ کر لو عسى ربکم ان یکفر عنکم سیئاتکم ہو سکتا ہے تواڈے توبہ کرن دے نال تواڈے معافی مانگن دے نال اللہ تواڈے اگلے پچھلے سارے گناہاں نوں معاف فرما دے وَيُدْخِلَكُمْ جَنَّاتٍ تَجْرِی مِن تَحْتِہَا الْأَنْہَارُ اللہ تانوں معاف بھی فرماوے اللہ نال تانوں جنت دا داخلہ بھی دے دے یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبایمانہم اور اللہ رب العالمین تواڈے توبہ کرن دی وجہ تو اللہ رب العالمین تانوں کل قیامت والے دن جس دن اللہ رب العالمین کسی نو رسوائی تو بچائے گا اللہ رب العالمین تانوں نبیاں دا اولیاء دا صاحب نصیب فرما دے یسعی بین ایدیہم وبایمانہم جس دن نبی بھی پکار کے آواز لگا لگا کے کہہ رہے ہوں گے یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا اللہ سونے سانو معاف کر دے اللہ سانو معاف کر دے اللہ سونے روشنی عطا فرما دے انک علی کل شیء قدیر اللہ سونے تو تے ہر چیز تے قدرت رکھن والا سونے تو تے ہر چیز تے قادر ہے اور نبی علیہ الصلوۃ والسلام نے بھی فرمایا کہ کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون فرمایا کہ غلطی ہوندی نہیں فرمایا آدم کی ساری اولاد خطا کار ہے ساری سیاہ کار ہے ساری غلطیاں کرنے والے گناہ کرنے والے وخیر الخطائین التوابون فرمایا انہاں گناہ کاراں دے وچوں سب نالوں زیادہ بہترین وہ بندہ ہے جڑا بندہ گناہ کرن دے بعد اپنے گناہ دی معافی مانگ لیندا ہے جدوں گناہ ہو گیا تے اللہ دے سامنے آ کے گڑ گڑاتا ہے اللہ رب العالمین دے کول آ کے معافیاں مانگدا ہے نا اللہ رب العالمین دے سامنے ہاتھ اٹھا اٹھا کے اللہ دے کول اپنے گناہاں دی معافیاں مانگدا ہے نا اللہ نو کہندا اللہ سونیا میں گناہ کر بیٹھا مینوں معاف کر دتا جائے نا اللہ رب العالمین بھی ایسے بندے کو معاف فرما دیتا کر دے گے اور نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اگر ابن آدم کوئی گناہ بھی نہ کرن اللہ رب العالمین فرماتے ہیں حدیث قدسی ہے نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ اللہ رب العالمین نے فرمایا اگر آدم کی اولاد گناہ کرے نا نیکیاں کر دی جائے بھلائی دے کام میں کر دی جائے کوئی برائی کا کام کرے نا اللہ فرماتے ہیں میں ان لوگوں کو ختم کر کے اور لوگوں کو پیدا کر دیواں گا اس امت کو ختم کر کے کوئی اور نئی امت پیدا کر دیواں گا اللہ کیوں ایسا کام کرے گا فرمایا مینوں وہ لوگ پسند نے جڑے لوگ اپنی جاناں تے ظلم کردے نے گناہ کردے نے فحاشی دا کام کردے نے کوئی برائی دا کام کر لیندے نے اس کے بعد آ کے میں اللہ دے کولوں معافی مانگ لیندے نے فرمایا اے لوگ مینوں سب نالوں زیادہ محبوب نے اے لوگ مینوں سب نالوں زیادہ پیارے نے اس واسطے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ وخیر الخطاؤن التوابون کہ بہترین خطا کار ہوے کہ جس دے کولوں گناہ ہو گیا اور اپنے گناہ دی معافی بندہ مانگ لیتا ہے اللہ رب العالمین دے قرآن دے خبر مقام اللہ نے اپنے مومن بندیاں دی تعریف کردے آیا فرمایا الذین یقولون ربنا اننا آمنا وہ لوگ جڑے کہتے ہیں ساڈے رب سی ایمان لے کے آئے اننا آمنا اغفر لنا ذنوبنا تے نال سجدہ اقرار کردے نے نال کہندے نے اغفر لنا ذنوبنا اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے وقنا عذاب النار اللہ سانو جہنم دے عذاب دے کوڑ بچا لے الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار اللہ رب العالمین نے مومن دی نشانیاں بیان فرمائیاں فرمایا مومن وہ ہویا کردا جڑا صبر کرنے والا ہے والصادقین ہمیشہ سچ بولنے والا مومن ہویا کردا ہے والقانتین جڑا فرما بردار بندہ ہوئے گا مومن ہوئے گا اگے فرمایا والمنفقین جڑا اللہ دے راستے دے اندر خرچ کرنے والا مومن بندہ ہے اور اگے
इस्तिगफारी अद्धी रात दे वक्त रात अद्धी रात दे टाइम खड़े होके मैं अल्लाह दे कोलों इस्तिगफार करने वाला मोमन बंदा है। अल्लाह ने मोमन दी निशानियां बयान फरमाई कि मोमन केड़े होया करदे ने। उन्हां दे विचों सब नालों ज़्यादा जिहड़ी निशानी अल्लाह ने बयान फरमाया वो ये दस्या गया बस सहरी दे वक्त रात अद्धी रात दे टाइम जदों आखिरी वक्त रह जाता है उस वक्त अल्लाह रब्बुल आलमीन दे कोलों माफी मंगण वाले एक मोमन होया करते हैं। ये मोमन बनने की निशानी है। और दूसरे मुकाम पे अल्लाह रब्बुल आलमीन फरमाते हैं फरमाया या अय्युहल्लज़ीना आमनू तूबू इला रब्बिकुम व वल्लाहि इन्नी ला अतूबु इलैहि। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ऐ लोगों ईमान का दावा करने वालों अपने आप को मोमन कहलाने वालों तूबू इला रब्बिकुम अपने रब दे कोलों तौबा कर लो अपने गुनाहां दी माफियां मांग लो वल्लाहि इन्नी ला अतूबु इलल्लाहि अज़्ज़ा व जल्ला बस बेशक मैं मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वल्लाहि इन्नी ला अतूबु इलल्लाहि अज़्ज़ा व जल्ला फी यौमिन मिअता मर्रतिन। नबी अलैहिस्सलाम फरमाते ने अल्लाह की कसम उठा के मैं कहता हूं कि मैं मोहम्मद एक दिन दे अंदर 100 मरतबा अल्लाह दे कोलों माफी मांगना 100 मरतबा अल्लाह दे कोलों तौबा करना। आप भी हस्ती दियो हस्ती जिन्होंने अल्लाह रब्बुल आलमीन ने पहले माफ फरमा दिता फिर भी नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं आपने बारे आपने आप नमूना बन के बहाया फरमाया वल्लाहि इन्नी ला अतूबु फिल यौमि मिअता मर्रा। ऐ लोगों सुन लो मैं एक दिन के अंदर 100 मरतबा अपने गुनाहों की माफी अल्लाह के कोल मांगना। आज ऐसी आपने गिरे बाड़ा अंदर चाहिए पता नहीं कितनी कितनी वक्त हो गया कितनी कितनी देर हो गई गुनाहां ते गुनाह से कीती जा रहे हैं। कदे ਅਸੀਂ ਸੋਚਿਆ ਕਿ ਅਸੀਂ ਜਿਹੜੇ ਗੁਨਾਹ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਸਾਡੇ ਨਾਲ ਪਕੜ ਵੀ ਹੋਣੀ ਹੈ। ਕਦੇ ਸਾਡੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਚੀਜ਼ ਆਈ ਹੈ ਕਿ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਸੀਂ ਗੁਨਾਹਾਂ ਦੇ ਅੰਦਰ ਗੁਜ਼ਾਰ ਦਿੱਤੀ ਹੈ अल्लाह दी हद्दां नूं पामाल करन दे अंदर गुजार देती है। चलो आज ही आके अल्लाह रब्बुल आलमीन के सामने रो लईए आज ही आके अल्लाह दे कोलों अपने गुनाहां दी माफी मांग लईए। सहाबी नबी अलैहिस्सलाम दी खिदमत दे अंदर हाजिर होया आके कहता अल्लाह दे नबी जी कोई ऐसा अमल दस किया जाए जिन्हें नाल मैनूं जन्नत मिल जाए। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ऐ मेरे सहाबी तू अपनी गलतियां ते रोया कर रोना तेरा काम में जन्नत दे देना रब्बुल आलमीन का काम अल्लाह और किसी चीज की कोई जरूरत नहीं। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया बंदा सारी जिंदगी गुनाह करता है लेकिन कोई ऐसा टाइम आ जाए कि बंदे के दिल के अंदर अल्लाह का डर आ जाए अल्लाह रब्बुल आलमीन का खौफ आ जाए अल्लाह के सामने आके बंदा इंज हाथ उठा ले ते अल्लाह के कोलों दुआ करनी शुरू कर देवे। नबी अलैहिस्सलाम ने फरमाया अगर इनकी आंख दे विचों एक कतरा भी निकल गया ना ते अल्लाह इनके ते जहन्नम दी आग नूं हराम फरमा देंगे। हदीस कुदसी अल्लाह रब्बुल आलमीन फरमाते हैं ऐ मेरे बंदे मैनूं तेरी माफ दी जरूरत नहीं मैनूं अगर जरूरत है ते तेरी आंख दे विचों निकले इस कतरे की जरूरत है। आंख दे विचों निकला एक कतरा सारे दी सारी जिंदगी दे कीते गए गुनाहां नूं खत्म कर सकदा है। हज़रात अगर असी चाहते हैं कि क़यामत वाले दिन भी कामयाब हो जाए अल्लाह रब्बुल आलमीन क़यामत वाले दिन की रिसवाई तो सानू महफूज कर लवे कि सानू चाहिए अजे भी साडे कोल वक्त है असी अल्लाह दे कोलों तौबा कर लईए और तौबा दा भी अल्लाह ने कायम रख दिता है। सारी जिंदगी अल्लाह ने दी है जिस टाइम बंदा चाहे तौबा करे लेकिन जब आखिरी वक्त आ जाए ना उदों बंदे को पता चल जाए कि हुण मेरी रूह परवास करने वाली है ते फिर बंदा आके फिरौन तरह कहे कि मैं हुण तौबा करना फरमाया उस वक्त से तौबा की तौबा फिर किसी काम दी नहीं। आज अल्लाह ने सानू टाइम दिता है और टाइम भी इतना और मुसर्रत और रहमत महीना रमजान का महीना यो महीना बरकत वाला रहमत वाला महीना और उनका भी आज आखिरी जुमा अगर हो सके कि अल्लाह रब्बुल आलमीन ने को अपने गुनाहों की तौबा कर रही है। पता नहीं कि ऐसा रमजान के अंदर ये भी पता नहीं कि बाकी जो 3-4 दिन रह गए ने सारी जिंदगी है वे कि नहीं है। अल्लाह रब्बुल आलमीन ने को माफी मांग रही है। हज़रात अल्लाह रब्बुल आलमीन ने को तौबा करना इतना बड़ा अमल है और बंदा जो मर्जी देखी के काम करता है सिर्फ एक बंदा तौबा वाला काम कर ले तो अल्लाह रब्बुल आलमीन सब
کرنا کتنا بڑا عمل اللہ رب العالمین نے قرآن دے اندر اپنے نبیوں دا شیوا دسیا کہ نبی توبہ کیتا کر دے سب نالوں پہلے نبی جناب آدم علیہ السلام جدو انہاں دے کولوں غلطی ہو گئی اللہ نے روکیا سی نا کہ اس دانے کو نہیں کھانا شیطان نے برگلایا جناب آدم دے کولوں غلطی ہوئی تو جناب آدم علیہ السلام دے تو جنت دے وچوں کڈ دتا گیا دنیا تے آ گئے تے پھر اللہ رب العالمین نے سامنے گڑگڑانا شروع کر دیتا اور اللہ رب العالمین نے اس وقت جناب آدم علیہ السلام جو کلمات دیتے اللہ نے ان کے محمدیہ لباس اس قرآن مجید کے اندر انہوں نے تذکرہ فرمایا اللہ رب العالمین کا قرآن فرماتا ہے جناب آدم علیہ السلام نے اللہ کے نال مخاطب ہو کے فرمایا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین جناب آدم علیہ السلام کہتے ہیں اللہ سونیا میں اپنی جان تے ظلم کیتا ربنا ظلمنا انفسنا اللہ اسی اپنی جان تے ظلم کر بیٹھے فاغفر لنا اللہ ساڈے گناہاں نوں معاف کر دے وان لم تغفر لنا وترحمنا اللہ اگر ساڈے گناہاں نوں معاف نہ کیتا اگر اللہ ساڈیاں غلطیاں نوں معاف نہ کیتا اللہ اگر تو ساڈے تے رحم نہ کیتا لنکونن من الخاسرین اللہ اسی تے سارا پان والیاں وچ ہو جاواں گے اسی تے نقصان اٹھان والیاں وچ ہو جاواں گے اور کتے اللہ رب العالمین نے جناب نوح علیہ السلام کا ذکر کیتا جدوں رب العالمین نے جناب نوح دی امت طوفان بھیجا نا طوفان نوح جدوں آیا جناب نوح اپنی کشتی دے اندر سوار نے سامنے انہاں دا بیٹا کھڑا ہے اپنے بیٹے نوں کہندے نے یا بنیا ارکب معنا اے میرے بیٹے آنا میرے نال کشتی دے اندر سوار ہو جا اے اللہ دا عذاب ہے تو کوئی چیز بچا نہیں سکدی انہاں دا بیٹا کہندا ابا جی جاؤ آپ پہاڑ مینوں بچا لے گا اے پہاڑ کھڑا کر پہاڑ تے چلا جاواں گا جناب نوح علیہ السلام دے ویکھدیاں انہاں دے سامنے انہاں دا بیٹا پانی دے اندر غرق ہو جاندا ہے جناب نوح علیہ السلام اللہ رب العالمین مخاطب کرتے ہیں اللہ سونیا تو تے میرے نال وعدہ کیتا سی کہ میں تیرے اہل و عیال نوں بچا لواں گا اللہ رب العالمین مخاطب کرتے ہیں اللہ فرماتے ہیں میرے نبی نو تیرے اہل دے وچوں نے کیوں نے تیرا کلمہ نہیں پڑھیا تیری شریعت تے چلیا نہیں چاہے تیرا بیٹا لیکن تیرے اہل و عیال دے وچوں نے کیوں نے تیری فرما برداری نہیں کیتی جناب نوح علیہ السلام نے اصرار کیتا اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبی نو اگر ہون کے بعد دوبارہ اپنے بیٹے کے بارے سوال کرے گا میں اللہ تینوں نبیاں دی لسٹ دے وچوں کڈ دیاں گا جناب نوح دے کولوں غلطی ہوگی بار بار اللہ دے کولوں سوال کرن دے اندر اللہ رب العالمین دے کولوں کس انداز دے اندر معافی مانگی جناب نوح کہندے نے رب انی اعوذ بک ان اسالک ما لیس لی به علم اللہ سونیا میں تیری پناہ دے اندر آنا وا رب انی اعوذ بک ان اسالک ما لیس لی به علم اللہ میں تیرے کول ایسی چیز دا سوال کر بیٹھا وا ما لیس لی به علم اللہ جس چیز دا مینوں علم نہیں والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین اللہ اگر ہن تو مینوں معاف نہ کیتا تے میں نقصان والے لوگاں دے وچوں ہو جاواں گا اور کدے اللہ رب العالمین نے جناب موسیٰ علیہ السلام کا ذکر فرمایا نا جناب موسیٰ علیہ السلام فرمانے نے رب انی ظلمت نفسی فاغفر لی اللہ سونیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا نا فاغفر لی اللہ میں معاف کر دیتا جائے نا اور کدے اللہ رب العالمین نے جناب داؤد علیہ السلام کی توبہ دا ذکر فرمایا نا اللہ کا قرآن اعلان فرمایا وَسَنَّ دَاوُودُ أَنَّمَا فِتْنَهُ فَمَسْتَغْفَرَهُ فَاسْتَغْفَرَ رَبَّهُ جناب داؤد علیہ السلام نے یہ سمجھا کہ جی میں اللہ کی طرف میں فتنہ ہے اللہ رب العالمین کی طرف آزمائش فَاسْتَغْفَرَ رَبَّهُ جناب داؤد نے اللہ دے کولوں استغفار کی تھی اللہ دے کولوں توبہ کی تھی تے کس انداز دے اندر کی تھی اللہ رب العالمین کا قرآن فرمایا وَخَرَّ رَاكِعًا وَأَنَابَ جناب داؤد علیہ السلام میرے سامنے آ کے جھک گئے انہاں آ کے رکوع کر لیا اپنے آپ کو میں اللہ کے سامنے جھکا دیتا اللہ رب العالمین نے جناب داؤد کی توبہ کا تذکرہ
فیصلہ کر کے امت محمدیہ دے لوگوں میں دس دیتا ہے امت محمدیہ دے لوگوں جدو کوئی گناہ ہو جائے میرے سامنے آ کے رکوع دی حالت کے اندر سجدے دی حالت کے اندر آ کے گڑگڑا لیا کرو میں اللہ رب العالمین کو بھی گناہ معاف فرما دیا گا اور جدو جناب یونس علیہ السلام دے کولوں غلطی ہوئی جناب یونس علیہ السلام نے جدو اپنی قوم نو چھڑ کے چلے گئے انہاں معلوم ہویا کہ اللہ دا عذاب آنے والا ہے جناب یونس نے اپنی قوم نو چھڑ دیتا جنگل بھی وہاں کے اندر چلے جاتے ہیں انہاں دی قوم انہاں دے پیچھے لگ جاتی ہے جناب یونس نے مچھلی نو حکم دیتا مچھلی دے پیٹ دے اندر چلے جاتے ہیں انہاں معلوم ہو گیا کہ میں غلطی کر بیٹھا ہاں اللہ رب العالمین دے کولوں معافی مانگ رہے ہیں لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ سونیا تیرے تو علاوہ کوئی اور الہ نہیں سونیا تیرے تو علاوہ کوئی معبود نہیں سبحانک اللہ تیری ذات پاک ہے انی کنت من الظالمین اللہ سونیا میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہاں سونیا میں اپنی جان تے ظلم کر لیا میری جان تے میں اپنی جان تے ظلم کیتا اللہ سونیا میں معاف فرما دیتا ہے اور سارے نبیاں دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے بارے میں اللہ رب العالمین نے بھی فرمایا نبی علیہ الصلوۃ والسلام بھی فرماتے ہیں فرمایا ربی اغفر لی وتب علی انک انت التواب الرحیم نبی علیہ السلام کیا کرتے ربی اغفر لی اللہ سونے میں معاف کر دے اللہ میں معاف کر دے وتب علی اللہ میری توبہ قبول کر لے انک انت التواب الرحیم اللہ سونے تو دے توبہ قبول کرنے والا اللہ تو تے معاف کرنے والا تو بخشنے والا اور نبی علیہ الصلوۃ والسلام نے آپ نے سے آپی اور آپ علیہ الصلوۃ والسلام تو بعد سارے نبیوں تو بعد اس دنیا کائنات کے اندر سب نال زیادہ مقام والے سے آپی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں ویکھو کس انداز دے اندر اللہ دے کولوں توبہ کر رہے ہیں اللہ رب العالمین دے کولوں معافی مانگ رہے ہیں نماز دے اندر پڑھ رہے ہیں اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا اللہ میں اپنی جان تے بڑے ظلم کر بیٹھا ہوں اللہم انی ظلمت نفسی ظلما کثیرا اللہ میں دن رات اپنی جان تے ظلم کیتے نے ظلما کثیرا اللہ بہت زیادہ ظلم کر لینے ولا یغفر الذنوب الا انت اللہ یہ بھی پتہ ہے کہ تیرے تو علاوہ کوئی معاف کرنے والا کوئی نہیں ہے فاغفر لی مغفرۃ من عندک اللہ سونے میرے گناہوں معاف کر دے میرے ظلموں معاف کر دے ورحمنی اللہ میرے تے رحم کر دے انک انت الغفور الرحیم اللہ سونے تو تے معاف کرنے والا ہے اللہ تو تے بخشنے والا ہے اور اللہ رب العالمین نے انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے اپنی جاناں تے ظلم کر لیندے نے اور ظلم کرن دے بعد اللہ رب العالمین دے کولوں آ کے معافی مانگدے نے اللہ رب العالمین دا قرآن اعلان فرماندا ہے فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار لآیات لأولی الالباب فرمایا زمین و آسمان دی پیدائش دے اندر رات اور دن دے آن جان دے اندر اللہ رب العالمین نے بڑی نشانیاں رکھ دتیاں نے ہواواں دے چلن دے اندر اللہ نے بڑی نشانیاں رکھیاں نے لآیات لأولی الالباب یہ نشانیاں عقل والے واسطے نے اور لوگ جنہاں دے دماغ دے اندر عقل ہے جڑے سوچن والے نے اللہ نے بڑی نشانیاں رکھ دتیاں نے اگے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وہ لوگ جڑے کھڑے ہو کے اللہ کو یاد کرنے والے وقعودا تے بیٹھ کے اللہ کو یاد کرنے والے وعلی جنوبہم نہ کھڑے ہو سکدے نے نہ بیٹھ سکدے نے وعلی جنوبہم اپنی اندر اٹھاندے بال میں اللہ کو یاد کرنے والے ویتفکرون فی خلق السماوات والارض زمین و آسمان کی پیدائش دے اندر غور و فکر کرنے والے ربنا ما خلقت ھذا باطلا ہر وقت کوئی کہنے والے اللہ تو جنیاں چیزاں بھی بنائیاں نے ما خلقت ھذا باطلا اللہ تو بے مقصد پیدا نہیں کیتیاں سبحانک فقنا عذاب النار اللہ سونیا تو سانو جہنم دے عذاب تو بچا لے اور کہ فرمایا ربنا انک من تدخل النار فقد اخزیتا اللہ نے دعا کر دینے ربنا انک من تدخل النار فقد اخزیتا
اللہ جنوں تو جہنم دے اندر داخل کر دیتا فقد اخزیتا اس بندے نالوں بڑا کوئی رسوا والا نہیں اس بندے نالوں بڑا کوئی نقصان اٹھان والا نہیں اور کہ اللہ رب العالمین فرماتے ہیں وما للظالمین من انصار اللہ ظالمان دا تیرے تو علاوہ کوئی مددگار بھی کوئی نہیں دن ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان اللہ سونیا اسی ایک آواز لگانے والے دی آواز کو سنیا انہیں سانو آواز دیتی اور اللہ دے ول آ جاؤ اور نبی علیہ السلام دے فرمان دے ول آ جاؤ ربنا اننا سمعنا منادیا ینادی للایمان ایک آواز لگانے والا ایمان دی آواز لگا رہا سی ان آمنو بربکم کہہ رہا سی کہ تسی اللہ دے ایمان لے کے آؤ فآمنا اللہ سی ایمان لے کے آ گیا ربنا فاغفر لنا ذنوبنا اللہ ساتے پچھلے گناہاں معاف کر دے وغفر عنا سیئاتنا اللہ ساڑیاں ساریاں گناہاں ساڑیاں ساریاں غلطیاں معاف کر دے وتوفنا مع الابرار اللہ سونیا سانو موت آئے اللہ دے تو موت کا وقت آئے وتوفنا مع الابرار اللہ فوت ہو جان دے بعد سانو نیک لوگاں دا ساتھ نصیب فرما دے اللہ رب العالمین نے انہاں لوگاں دا ذکر فرمایا کہ جڑے پہلے اپنی جاناں تے ظلم کر بیٹھے نے پہلے غلطیاں کیتیاں گناہ کیتے لیکن جدوں کسی نے آ کے انہوں نے آگاہ کیتا نبی علیہ السلام دا فرمان سنایا قرآن سنایا انہاں دے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو گیا کہ اس وقت انہاں اللہ دے کول معافی مانگ لے اللہ رب العالمین فرماندے نے کہ میں ایسے لوگوں کو معاف کر دیتا کرنا وا جڑا بندہ آ کے میرے کول معافی مانگ لیتا ہے اور یہ آخری فائدہ جڑا بندہ اللہ دے کول توبہ کردا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا من لازم الاستغفار جعل اللہ له من كل ضيق مخرجا سب تو بڑا فائدہ آپ علیہ الصلوۃ والسلام نے دسیا نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ کہندا ہے دنیا دی ساریاں تنگیاں ختم ہو جان مشکل وقت آ گیا ختم ہو جائے تکلیف آئی ہے ختم ہو جائے بیماری ہے ختم ہو جائے آپ نے فرمایا من لازم الاستغفار جعل اللہ له من كل ضيق مخرجا آپ نے فرمایا کہ جتنیاں بھی پریشانیاں ہیں من کل ضیق مخرجا اللہ ہر تنگی تو نکلن دا ذریعہ بنا دے نے استغفار جڑا بندہ استغفار کرتا ہے اللہ دے کول معافی مانگدا ہے توبہ کرتا ہے اللہ دی ساری پریشانیاں ختم کر دیتے ہیں پہلا فائدہ اور اس حدیث کے اندر دوسرا فائدہ نبی علیہ السلام نے دسیا ورزقہ من حيث لا يحتسب اسی کہنے ہیں رزق کتھوں ملے گا ساڈے رزق اندر میں برکتی آ گئی ہے اللہ رب العالمین فرماتے ہیں کہ جیڑا بندہ توبہ کرتا ورزقہ من حيث لا يحتسب میں اللہ کو ایسیاں جگہ تو رزق عطا فرمانا جنہ جگہ تو رزق دوں کا باہمو گمان ہی نہیں ہوگا اللہ رب العالمین دے کو دعا ہے کہ اللہ رب العالمین میرے سمیت سانو سبنا نو صحیح معنی دے اندر اپنے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرما وآخر دعوانا